الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام نعت خانہ نشیر لسان انتہائی عزیز القدر حاضرین و سامین و سامیات اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ ختم چہلم میرے اور آپ دے انتہائی معزز محترم اور ہر دل عزیز شخصیت عاشق رسول جناب حاجی محمد رفیق صاحب ٹلائی والے جنہ دے سالانہ اور چہلم دے ختم پاک میں اور آپ اباب حاضرہ میں بھائی محمد علی رفیق صاحب محمد عمر رفیق صاحب اور ان تمام اہل خانہ دے نال تہاڈی اور اپنی طرف تو تعزیت بھی کرنا اور انہاں دے بلندی درجات دے واسطے دعا گو بھی ہاں کہ نبی کریم علیہ السلام دی غار سور تے غار حراج گزرن والی راتاں دا صدقہ اللہ انہاں دیاں قبر دیا راتاں منور فرمائے انہوں نے اپنی اولاد دے نال جڑیاں محبتاں شفقتاں اور بہترین تربیت کی تھی اور نبی کریم علیہ السلام دے ذکر پاک نال انہوں نے جڑا پیار سی اللہ دے صدقے انہاں دی آخری دی منازل نو آسان فرمائے گرامی قدر حضرات حج صاحب نال میرا اور توہاڈا سارے دا بڑا پیار سی اور ترینہ محبتاں سن یہ جڑا حال تسی بیٹھے ہو یہ حال صرف اس واسطے بنایا کہ اتھے بیٹھ کے تے نبی پاک دے ذکر دی محفل سجایا کروں ہر سال عظیم و شان محفل میلاد شریف دا انعقاد کرنا میں ہمیشہ حاضر ہوندہ رہا اور جدو محفل نہیں سی بھی ہوندی روزانہ ہر وقت انہوں نے ایل سی ڈی تے تقریر لگا کے یا کنا شریف لگا کے سن دے رہنا یہ ساریاں چیزاں انہوں نے عاشق رسول ہون دی دلیل ہیں
گرامی قدر حضرات، میں انہوں نے قریب ہو کے دیکھا تو میں دیکھا کہ وہ عاشق رسول بھی بڑے سچے نے، بہترین باپ، بہترین دوست، یعنی کہ انہوں نے ہر رشتہ دیکھا تے بڑا پاکیزہ، بغیر لالچ تو اللہ کریم انہوں نے جنت الفردوس سے چالا مقام دے، درجات دی بلندی فرمائے۔ وقت دی قلت ہے، تسی بھی مصروف لوگو، میں تقریباً 10 گھنٹے دا سفر کر کے آ رہا، میں حاصل پرساں، مگر میرا چونکہ وعدہ سی بھائی علی نال کہ میں حج صاحب دے ختم شریف تو ضرور حاضر ہونا ہے، تو میں بڑا طویل سفر کر کے تھوڑی زیارت لی حاضر ہویا۔ بس میں چند کلمات عرض کرنے، قرآن مجید فرقان حمید دی سورۃ البلد دی ابتدائی 3 آیات بینات تلاوت کی تیاں۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا، لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، فرمایا میں نے قسم ہے اس شہر مقدس دی، شہر دا نام نہیں لیا، بس ارشاد فرمایا کہ میں نے شہر مقدس دی قسم ہے۔ علماء چ اختلاف ہے کہ مکہ دی قسم ہے یا مدینہ منورہ دی قسم ہے۔ حضرت علامہ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی، اس واسطے اللہ کریم مکہ دی قسم اٹھا رہے ہیں۔ علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے، آپ نے فرمایا قسم رب نے مکہ دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے۔ مینوں یا تہانوں کو کہے نا کہ اس مائک دی قسم اٹھاؤ تے اسی نہیں اٹھاواں گے، سانوں کو کہے کہ اس اسٹینڈ دی قسم اٹھاؤ اسی نہیں اٹھاواں گے، مینوں کو کہے اس کرسی دی قسم اٹھاؤ تے اسی نہیں اٹھاواں گے۔ کیوں؟ اسی دنیا دار کسے عام چیز دی قسم نہیں اٹھان دے، اسی کسے معزز تے محترم تے مقام بلند والی چیز دی قسم اٹھانے آؤ۔ تو عام انسان ہو کہ عام چیز دی قسم نہیں اٹھاندہ تے جی دی قسم رب اٹھاوے، وہ چیز عام تے نہیں ہو سکتی۔ تو شیخ محقق نے فرمایا کہ قسم تے رب نے مکہ دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے۔ پوچھا وجہ کی ہے؟ فرمایا کہ ایدہ جواب اگلی آیت مبارکہ جے، اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، اللہ نے فرمایا سونیا قسم میں نے اس شہر مقدس دی، کیونکہ اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں نے چوم لے آئے۔ تو آپ فرماتے ہیں شہر مقدس دی قسم دی وجہ اس شہر دی عظمت نہیں، وجہ محبوب دے قدم یار دے پیران دیاں تلیاں نے۔ تو جتھے حضور رہن قسم اس شہر دیئے، جب تک اللہ دے محبوب مکہ واسدے رہے رب مکہ دیاں قسمہ چکدہ سی، جدو یا یار مدینے آگئے رب ہن مدینہ دیاں قسمہ کے چکدہ ہے۔ مگر میرا عنوان اس تو اگلی آئے تھے، اللہ نے فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدٍ، فرمایا میں نے قسم باپ دی تے قسم مولود دی۔ الف لامین دی الف دی چھوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو۔ اللہ نے قرآن مجید چ ماں دیاں شانہ تے بڑیاں بیان کی تیاں، پر رب نے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چکی۔ پر جدو آئی نا باپ دیواری تے بابے دیواری، تے اللہ نے قرآن چ فرمایا ووالد، فرمایا میں نے قسم باپ دی۔ عرض کی تھی لم یلد ولم یولد دیاں شانہ والے تیرا تے باپ ہی کوئی نہیں، تو کیڑے باپ دی قسم چکنا ہے؟ اللہ نے فرمایا کہ میں باپ تے نہیں رکھ دا، پر تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیاء کری، یہ رب بھی حیاء کردہ ہی۔ میں نو یا تو ہانو قسم دی اٹھاواں دی لوڑ پوے، اسی یا اللہ دی قسم اٹھاواں گے یا کلام اللہ دی قسم اٹھاواں گے۔ قسم دی تعریف ہے بے درسیات دی کتابہ دے اندر قسم دی تعریف ہے لکھی کہ اپنی بات نو پختہ کرنے واسطے کسے معزز تے محترم چیز دا ذکر کرنا انو قسم کیا جا دے۔ تے سارا جگ رب دیاں قسمہ چکے تے رب باپ دیاں قسمہ چاہے، ماں دی رب نے پورے قرآن چکے درے قسم نہیں چکی، پر جدو باپے دی واری آئی اللہ نے فرمایا ووالد، فرمایا میں نے قسم باپ دی۔ گرامی قدر حضرات آئیے ذرا سنیے قرآن، رب قرآن چینہ دیاں شانہ کیوں بیان کر دے۔ میں 2-4 احادیث آپ نو عظمت والد حوالے نہ لاجرز کرنی ہیں۔ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا
تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير. قرآن مجید دے مختلف مقامات تو میں 4 آیات پڑھی ہیں. ان چاروں آیات اندر اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو. محمد علی صاحب نے تے محمد عمر صاحب نے عرصہ دراز اپنے والد گرامی دی خدمت کی تھی. تے کیا انہوں نے اپنے باپ تے احسان کیتا ہے؟ ہرگز نہیں. وہ بچہ شام نو اپنی ماں دے قدم دباوے تے آکھدا ہے امی جی اے جڑے میں قدم دبا رہے ہیں اے میں تہاڈے تے احسان کر رہے ہیں. نہیں نا. پھر وہ کیڑا احسان ہے جڑا رب قرآن چ کہندا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو. کیا اولاد دا بھی اپنے ماں پیاں تے کوئی احسان ہوندا ہے؟ ایک نوجوان مائی وڈیری نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف پیا کرے. اس نوجوان نو کسے دسیا کہ جڑے بابا جی طواف کعبہ تے نہ کر رہے اے نبی پاک دے صحابی نے، نبی پاک دے چچا زاد نے، قرآن مجید دے پہلے مفسر نے، جنہاں نو ترجمان القرآن کیا جاندا ہے، جنہاں نو حبر الامہ کیا جاندا ہے، اس امت دا سب تو بڑا عالم. اس نوجوان نو خیال آیا مسئلہ نہ پوچھ لواں. انہیں طواف کر دیں، عرض کیتی حضور جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے. میرا گھر مکے تو 6 میل دور ہے. اج میں گھر آیا تے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کرتا میں کعبے دا طواف کر کے آواں. میں اپنی ماں نو کندھیاں تے بٹھا کے تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے. 6 میل چل کے پتھراں تے اپنی ماں نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کرا رہا. تے مسئلہ اے پوچھنا ہے کہ کیا اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. ابن عباس نے فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیون لگے جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چو اجے ایک دا بدلہ بھی ادا نہیں ہوا. فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا، اس دودھ پلاون دے ایک لمحے تے ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا. تے ماں پیاں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کیتا جا سکدا تے انہاں تے احسان کون کرے؟ کیوں رب کہندا وَبِالْوَالِدَيْنِ احسانا؟ اصل معاملہ ہے کہ قرآن چ رب نے فیصلہ فرما دیتا. فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے. عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے. جیڑا احسان کرے بندہ ساری زندگی او دا غلام بن کے رہندا ہے. تے انسان دے اوتے اللہ دے رسول تو بعد سب تو بہت احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے. اللہ فرماندا ماں پیاں تے احسان کری جا تے بھولی جا مت کدھر سمجھی تیرا باپ تے ماں تے احسان ہے اجے تے تو ماں پیاں دے احسان دے بدلے بھی ادا نہیں کر سکیا. ساری زندگی خدمت دے ادب کریں تم باپ دے ایک پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں کر سکدا. ماں دی ایک رات دے جگراتے دا ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا. تے کون ہے جڑا ماں پیاں تے احسان کرے؟ بس رب قرآن چ بار بار یاد کرواندا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا. اپنی ماں تے اپنے باپ تے احسان کرے آجے. وزیر آباد والیو حاجی صاحب دے عزیز و اقربا تے دوست آئے ہو باپ دی قدر پوچھنی ہوئے نا اجے نہ پترہ نو پوچھ. عید گزری نا تو سا ویکھیا ہوئے گا سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوئے گا. پر جنہ دے ماں پہ ٹور گئے نا وہ عید نماز پڑھ کے گھر نہیں سن گئے. وہ عید نماز پڑھ کے سیدھا قبرستان گئے سن. لوگ عید دیا خوشیاں پہ منا دے سن. تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیا روندا سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیا روندا سی.
وہ جڑے عید والے دن قبرستان بہ کے روندے ہوندے نا، انہاں نوں پوچھ جا کے ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے، انہاں نوں پوچھ ماپیاں دی قدر کی ہے، انہاں نوں پوچھ ماں دی شان کی تے باپ دی قدر کی ہے۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرتے ہیں ماں پہ مکی دے تیر مرن بیڑا ویلا اے باپ مرے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ۔ ایک دن ابو جہل میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، کملی والے روندے روندے کعبے دے اندر آ گئے، سارا دن کملی والے کعبے بلوے کے روندے رہے، شام دا ویلا چاچا میر حمدہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی، امیر حمدہ فرماندے رونی کیوں ہیں؟ نوکرانی کہنے لگی اجے کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی۔ چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں، چاچے دا خون کھولے آؤ، جا کے ابو جہل دے سرے چ کماؤں نہ ماری، او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے، کملی والے نہ پھڑ کے سینے نہ اولے لایا، کہنے لگے سنے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں۔ راوی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی بابا نہیں، اج کدے ماں زندائیوں دی نکرہ چکلیاں بے کے نہ روندا، اج کدے باپ زندائیوں دا لوکی یتیم سمجھ کے نہ مار دیں، پر اج باپ بھی کوئی نہیں، اج میری ماں بھی کوئی نہیں، باپ مرے تے محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ۔ اے باغاں دے وچ ہری اللہ توتا پھر ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی، اے جنہ باغاں دے مر جان مالی، پھر رب انہاں دا والی، اے جنہ باغاں دے مر جان مالی، پھر رب انہاں دا والی۔ میری ملت دے نوجوانوں ماں دی بڑی شان شک کوئی نہیں۔ لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ جدھر 10 مرلے دا پلاٹ ہوئے نا، کر صاحب قبلہ لوگ کہندے نے اے بندہ بڑا امیر ہے، اے دا بیریا ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہے۔ یارو 10 مرلے دے پلاٹ والا بڑا امیر ہوندا ہے، او مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے، او ماں کنی کو امیر ہے تے ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑھے ابو دے دھوے، روٹی ساڑھے ابو دی پکاوے، ساڑھے ابو دی جتی پالش کر کے ساڑھی ماں ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت کر رہی ہوں۔ میں نے سچی دسی جدے قدمہ تھلے جنت جدیاں وہ خدمتہ کر دیو بابے دی کنی کشان ہوئے گی، اس باپ دی کنی کشان ہوئے گی۔ اولاد دی جنت ماں دی قدمہ تھلے وے پر ماں دی جنت باپ کو لے، تو جتھے اپنی جنت دا عدب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی عدب کرے آکر۔ رسول عربی نے ماں نو بڑیاں شانہ دیتیاں پر جدو بابے دی واری آئی نا
امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر احادیث عظمت والدین دے حوالے نہ لکھیاں، میں ایک دو حدیث دا مفہوم عرض کرنا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کہ اپنے باپ دا چہرہ ویکھے، یہ نہیں فرمایا کہ اپنے باپ دا حال پوچھے، اپنے ابو نو پیسے سارے دن دے جیب وچ خرچ ڈالے، نہیں، فرمایا ابو نو ویکھے تے مسکرا دے وے۔ اس نوجوان دی گل نہیں جڑا چوکا چ کھلو کے ساری رات تکے کباب کھاوے تے ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے ہیں تے انج گھوری پا کے باپ ول ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کدھروں آئے ہیں، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ اج ماما روندیاں تے باپ کو لاندے، اس نوجوان دی گل نہیں جے گھر ماں پہ روندے نے او دی گل ہے، آ جڑے فرما بردار پتر سن نا انہاں ورگیاں دی گل ہو رہی۔ میرے نبی نے فرمایا جدو باپ سامنے آوے تے ابو نو ویکھ کے انہوں اتنی خوشی ہوئے کہ مسکرا دے وے۔ نبی کریم نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے۔ اج میں نہیں آکھیا سبحان اللہ کو تو تسی بھی گل دے پکے ہو، آکھی تساں بھی کوئی نہیں، ورنہ تو انہوں پتہ ہے کہ سبحان اللہ بغیر میں تقریر نہیں کردا، مگر چلو میرا پیغام لے کے جایا جائے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ فرمایا ایک قبول حاجت 2 عمریاں دا ثواب۔ حاجی چلے نے بس حاج کرن، اللہ سارے دے نصیب بچ کرے۔ جدو حاجی صاحب آون گے نا تے سیالکوٹ ایئرپورٹ تے کھلو کے پوچھو حاجی صاحب بڑا گرمی چ ڈاڈا اوکھا حج کر کے آئیو، لکھ روپے لگا کے گئے سو۔ میں پچھلے سال الحمدللہ حج کرن گیا، پر اتنی گرمی اور پیاس دی شدت کہ میں سڑک دے ہوتے لوگاں دی لاشاں بکھڑیاں پیاں دیکھیاں، اتنا ڈاڈا حج۔ تے ایئرپورٹ تے کھلو کے پوچھو حاجی صاحب اتنا ڈاڈا حج کر کے آئیو تے سعودی عرب والے کو سرٹیفکیٹ دیتا ہے، کوئی گارنٹی کارڈ کچھ سند دیتی ہوئے کہ جاؤ حاجی صاحب لکھ روپے لگائے بڑی گرمی چ حج کر کے چلے ہو تو حج قبول ہے۔ حاجی صاحب کہیں گے کوئی گارنٹی نہیں، کوئی سند نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، قبول ہے کہ نہیں اے رب نو پتہ ہے گارنٹی کوئی نہیں۔ پتہ لگیا کعبے حج کر کے ہمیں گارنٹی کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے۔ فرمایا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر، رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھروں آواز آئی کملی والے جڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے نبی فرما 2 حج دا ثواب۔ ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے، میرے آقا فرما 3 حج دا ثواب۔ باروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے، سید عالم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ، تیرا حج تیرے بیڑے دے اندر، پر کو کرنے والا خوش بخت ہوئے تے صحیح۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے نے اے دلدار دلان دے بدنو چکے محرم اجڑی بستی نظری آوے، اجڑی ہوئی بستی نظری آوے، کند دیتی جدی آرام اے دنیا ڈاڑی تے اسیاں مانے ڈر دے اف نہیں کر دے، ٹر جاؤن محبوب جنا دے، انہاں جوندے تے نہ مر دے، اے ٹر جاؤن محبوب جنا دے، انہاں جوندے تے نہ مر دے،
ایک دن چڑھیا تے بڑی گر ہوئی پنچھی گراں والے آئے او نہیں آدھے پھر محمد اے موت جنا لے جائے او نہیں آدھے پھر محمد اے موت جنا لے جائے نبی کریم علیہ السلام نے جب باپ دی عظمت بیان کی تھی نا اتنے پڑھے لکھے باپ تو شریف فرماؤ اتنے پڑھے لکھے باپ تو شریف فرماؤ میں نے سچی ایمانداری نہ دسیو تو ہاڑے چو ایک بندہ بھی ایسا ہے جدی جیب چ ایک گرنٹی کارڈ ہوئے یا انہوں یقین ہوئے کہ میرا رب میرے تے راضی ہے کیونکہ پیمانہ کوئی نہیں اسی ناپ کے تول کے گن کے کیویں دسیے رب کنہ کو راضی ہے پر جدو آئینہ کملی والے دیواری تے میرے نبی نے ارشاد فرمایا جے تیرا دل کرے سویرے اٹھ کے ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے میرے فرمایا او نبی جے دے فرمان دے اندر رب بولے نبی کریم نے فرمایا رضا الرب فی رضا الوالد فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے باپ راضی ہے سمجھی خدا راضی ہے جے باپ ناراض ہے تے سمجھی تیرا خدا ناراض ہے میری ملت دے نوجوانوں جتھے ماں دے ہاتھ چوم دیو نا تے ماں دے قدم چوم دیو کدے کدے ابو جی دے ہاتھ بھی چومیا کرو میرا یقین ہے میں ممبر رسول تے بیٹھا جڑا سویرے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم کے ٹر پوے نا زمانے چ اس دن دی کنڈ کوئی نہیں لا سکدا دی کنڈ کوئی نہیں لا سکدا اجے نا پتراں نوں پوچھو کہ باپ دی قدر کی ہے انہاں ویسے ساری زندگی میری اکھاں دے سامنے بڑی تواڈیاں اکھاں دے سامنے قدر کیتی انہاں حق ادا کر چھڈے باپ دی خدمتاں والے اللہ کریم انہاں نوں جزائے خیر عطا فرمائے میری ملت دے نوجوانوں ایک دن نا نبی کریم علیہ السلام دی بارگاہ ایک نوجوان آیا محفل صحابہ دی سجی اٹھ کے عرض کیتی اے عدل تے انصاف والے نبی میں تواڈی عدالت ایک مقدمہ لے کے آیا نبی کریم علیہ السلام نے فرمایا بیٹا بولو کیڑی شکایت ہے اس نوجوان نے نبی کریم علیہ کے عرض کی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا توجہ ہے بھائی سارے نوجوان کہنے لگا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا نبی کریم نے حیرت نہ لو دے والوے کیا کہ محمد دی بارگاہ چا ابو دی شکایت پھر بھی ان اللہ یأمر بالعدل والاحسان عدل تے انصاف والے نبی نے فرمایا بیٹا شکایت کی یہ دسو اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا بیوی بچے والا میں اپنی بیوی بچے پالا کے باپ تے مانو پالا میرے ابو جی میری تنخواہ جو تھوڑا حصہ رکھ لین دینے میرے کول پیسے مانگ دینے تنخواہ مانگ دینے میرے باپ نو بلا کے سمجھاؤ کہ میں اپنے باپ دی خدمت نہیں کر سکتا تے میں اپنے باپ نو پیسے نہیں دے سکتا ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرن نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ کوئی اس نوجوان دے باپ نو جاندہ ہے ایک صحابی اٹھ کے کھلو گے عرض کی دی یا رسول اللہ میں جاننا مدینے تو دور ہے نا دا گاؤں تے بابا جی اس گاؤں چ رہندے نے نبی کریم نے فرمایا جاؤ گاؤں وچ تے بابے نو آکھیا جے تینوں کملی والے مدینے پہ بلاندے نے او صحابی جا کے دروازہ کھڑکایا وڈیرا جا بابا باہر آیا لاٹھی ٹیک دا کمر جھکی تے پسینہ پہ وگ دے بابا باہر آ کے پوچھ دے صحابی رسولوں جی تسی کون ہو تے کدھر آئے ہو فرمایا بابا جی تو انہوں مدینے کملی والے پہ بلان دے اے بھائی عمر صاحب بھائی علی صاحب انہ دے والد گرامی ہر سال محفل کروانی عمرے دا ٹکٹ ہونا نا تے تساں دیکھا جی دا عمرے دا ٹکٹ نکلے نا محفل اور رو کے لوگا دے سینے لا کے کہندہ منو ماڑے نو کملی والے بلا لیا اچھا جدہ 15 صدیاں دے بعد عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلایا تے جدہ دروازہ کھڑکا کہ کوئی آنکھیں چال تینوں کملی والے پہ بلان دے انہیں اپنے بختہ تے کنہ کو ناز کیتا ہوئے گا وہ بابا ٹھائی مار کے رو پیا تے نالے لاٹھی ٹیک دا مڑ مدینے والی ٹور پیا تے گلیاں چ لوگاں نو کہندا آوے لوگو جنوں خدا عرشاں تے بلا کے ملدا جی انہیں منوں بلایا جے
خدا دے عرشاں دے پرونے میں نو بلایا بابا روندا روندا مدینے دی گلیاں تک آ گیا مسجد نبی چایا تے چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ نبی کریم نے بابا جی نو قریب بلا کے بٹھا کے تے فرمایا بابا جی دا حال احوال پوچھیا تے بابا ہاتھ جوڑ کے کہنے لگا اے سید عالم اے حبیب داور صلی اللہ علیہ وسلم میں نو کیوں بلائے نبی کریم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا جی اے نوجوان تو ہڈا کی لگ دے ہن میرا جملہ سنو تے ذرا دل تے ہاتھ رکھ کے سنے آجے باپ دی نگاہ جب پتر دے چہرے تے پئی نا تے نبی کریم والے ویکھے تے باپ بڑا خوش ہو کے مسکرا کے کہنے لگا کملی والیا اے میری جان ہے اے میری جان ہے نبی کریم نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا آج نے تیری شکایت محمد دی بارگاہ چ لگا دی تھی بابے دی اکھا چ انج اتھرو جو میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے نا انج بابے دے اتھرو پہ گر دے آج نبی کریم کے بابے دے درمیان مکالمہ ہو رہا تے جبریل آگے آکے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ عدالت اچھ مقدمے دا فیصلہ بعد اچھ کرے آجے اللہ فرماندہ سونے آجے تو تہاڈا پیغام گاؤں پہنچے تے بابا مدینے وال ٹریا نا تے رستے چ آؤندے آئے نے اپنے پتر دے دکھڑے چ کچھ عربی دے شعر پڑھے نے اس بابے نو کبو شعر سنا نبی کریم نے فرمایا بابا جی سنیا تو سا اپنے پتر دے غام میں کوئی شعر عربی دے پڑھے نے وہ شعر تے سناؤ بابا کہنے لگا کملی والے تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سونے اور دکھڑے تھے اجے میرے کنہ نے بھی نہیں سنے اتے میں دل چے چھپا کے شعر رکھے نے تے کملی والے تے نونا بھی خبر ہو گئی میرے آقا نے فرمایا نبی ہوندہ یوں بے جڑا بیٹھا فرش دے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے فرما بابا یہ دکھڑا سناؤ ہن وزیر آباد والے ہو حاجی محمد رفیق صاحب دے ختم تے آن والے ہو میرا پیغام لے کے جائیو بابا عربی دے شعر سناؤں لگا میرے نبی نو ان اشعار دے اندر بابے نے اپنا دکھڑا کی میں سنایا اور میں آسان کر کے پنجابی چرد کرا بابے نے عرض کی تھی کملی والے جدو میں جوان ہویا شادی ہو گئی ادھی رات ویلے اللہ دی بار کے چردہ کر دے رہا یا اللہ منو پتر دے دے عرض کر دے رہا یا اللہ منو بیڑے دی رونق عطا کر دے بڑے پیدا سارا دے دے کملی والے ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے عرضہ کر دے رہا عرضہ کر دے رہا یا اللہ ایک پتر دے دے اکھاں دا نور عطا کر دے عرض کر دے رہا یا اللہ بیڑے دی رونق دے دے میاں صاحب فرما دینا سکھ پتراں دی اے بھائی ڈاڈی ہوندی آنکھن لوگے سیانے اے میں با نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے بھئیے میں با نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے بابے نے عرض کی تھی ماذا دینے نبالے آؤ اللہ نے میری دعا قبول کی تھی رب نے منو سونا جا پتر عطاؤں کی تاؤ کملی والے آئے دنیا سے آیا او دے ہی میری جان بن گیا تینوں جدو گودی جو پہلی بار اٹھا کے دیکھے آؤ سونے آؤ دل دیاں دھڑکن تیز ہو گئی آؤ کملی والے دا چہرہ دیکھے آئے میری جان بن گیا کملی والے آ ساری رات دے سرانے بیٹھ دا رہے آؤ اے حسدہ سی میں حسدہ سا اے روندہ سی میں روندہ سا اپنے لبا چلک میں نکال کے دے مونچ ڈال دا رہے آؤ انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نل میں جوندہ ہی مر جاندہ رہے آؤ عرض کی تھی کملی والا عرب دیاں پہاڑیاں گوانے سارا دینے نو کدیاں دے چوکے میں پہاڑا دیاں سیران کراندہ رہے آؤ عرض کی تھی کملی والے آؤ اے جو جبانوں دا
گیا میریاں صدرہ جوان دیا گئیاں او بھی ویلا آ گیا اے دے بال کالے ہو گئے میرے بال چٹے ہو گئے اے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آجو ویلا آ گیا میریاں کمائیاں کھا کے پلن والا میریاں شکایتاں میرے زبینوں کر دائے بابا نالے روندہ نالے ہاتھ جوڑ دائے عرض کردہ کملی والیا دسو میرے پتر نے کی شکایت کی تھی ہے سید عالم نے فرمایا بابا جی پتر کہندہ میرے ابو نو سمجھاؤ میرے کلوں پیسے نہ مگیا کریں میں اپنے باپ دی خدمت نہیں کر سکتا میں آپ بیوی بچے والا ہو گیا ہوں بابے دیاں ڈھائیں نکل گئی ہوں چیخا مار کے رو کے کہن لگا کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے مگ گئے نہیں عرض کردہ کملی والے آؤ کہ تسی کہندے میں کدے نہیں مگا گا پر کملی والے میں دیاں کمائیاں بھی کی کرنی آنے سونے بڑے رائے ہو گیا ہاتھ کم دینے سونے کمان جو بھی نہیں رہا نہ سنے مدینے والے نبی نے اکھے ہیں جدو بھینا تے بیٹیاں بوئے تے آ جاؤں انہاں نو خالی نہ بھیجے آ جائیں عرض کردہ کملی والیا میریاں بیٹیاں میں نو ملنے ہوں دیاں نے میریاں بھینے دیاں پھپیاں ملنے ہوں دیاں نے اے دیکھلوں پیسے لے کے اپنیاں بیٹیاں تے بہنا نو دے دینا کملی والیا جے تسی کہندے ہو آج تو بہت میں دیکھلوں کچھ نہیں لوا گیا میرے آقا رہی جا رہے پتہ نہیں بابے کی ڈے درد نال اپنی کہانی سنائی صحابہ بھی دھڑا مار کے رہی جا رہے کملی والے اٹھ کے ٹردے اس نوجوان دے قریب آئے پتھر مارن والے دعا دین والا نبی اجے دے جلال دے اندر رہے میرے نبی نے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا اپنے باپ دیاں شکایتاں کرنا والیا سن محمدی عدالت دا فیصلہ فرمایا انت بمالک ابی کا فرمایا جی میں تو باپ دیں تیرا مال بھی تیرے باپ دائے فرمایا جا جا کے سباب دیاں خدمتاں کر انہوں اپنی دولت مال دے کے ناز نہ کری اس بابے دیاں کمائیاں تے پلن والے آؤ اپنی کمائی بابے نو دے دے اے نہ سمجھی احسان پیا کرنا فرمایا جا کے سباب دیاں خدمتاں کر تیریاں تے رگاں چ جڑا خون پیا دوڑ دے او خون بھی اس بابے دے فرمایا انت بمالک ابی کا فرمایا جی میں تو باپ دا تیرا مال بھی تیرے باپ دے میاں صاحب نے دی ترجمانی ہے جو فرمائی آپ فرما دینے باپ مرے تے سر ننگا ہووے ویر مرنے کنڈ خالی تے ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ویر ویران دے اے دردی ہوندے تے ویر ویران دیاں باما اے باپ سران دے تاج محمد اے باپ سران دے تاج محمد اے باپ سران دے باپ سران دے تاج محمد تے ماں ٹھنڈیاں چھاواں باپ سران دے تاج محمد میرے ایک دوست اب باپ ہو تو ہے میں فاتحہ پڑھن گیا
میرے سینے لگ کے روئی جاوے تے کہے آسی صاحب کعبے دے رب دی قسم ہے، اج مینوں انج لگدا ہے جویں آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں بچیا، میرے سر تے سایہ کوئی نہیں۔ باپ سراں دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں۔ آ جڑا تیرے ویڑے دا باغ ہے نا، جڑی تیری ماں نے اے باغ لگایا ہے، اس باغ دا مالی تیرا باپ ہے۔ تے مالی ٹر جاواں تے باغ اجڑ جاندے، اجڑ جاندے ہو باغ جنہ دے مالی ٹر جاواں۔ اللہ کریم حاجی صاحب دے اس باغ نو ہمیشہ شاد رکھے، آباد رکھے۔ وہ جاندے جاندے اپنے پتران نو اپنے باغ دا مالی بنا گئے، تربیتہ سونیاں کر کے گئے، اللہ رسول دے ذکر دیا محبتہ سینے چا ڈال کے گئے۔ میری ملت دے نوجوانوں تُسے بھی اپنی اولادہ دے سینے چا نبی پاک دا پیار پیدا کرو۔ ہر انسان دا دل کردہ میری اولاد فرما بردار ہو جائے، میری اولاد میری ادب والی ہو جائے۔ او دے بات ہے تُسی بیکن ہاؤس سکول چ پڑھان دیو، تُسی بلوم فیلڈ ہال چ پڑھان دیو، تُسی چاند پبلک چ پڑھان دیو، تُسی سٹی پبلک سکول چ پڑھان دیو۔ کیوں؟ میری اولاد میری با ادب ہو جائے۔ اولاد با ادب کرنی ہے تے او کلیہ ورتو جڑا حاجی صاحب نے ورتیا۔ او پتہ کلیہ کی گئے، اپنی اولاد نو جے اپنا فرما بردار کرنا چاہنا ہے تے اپنی اولاد نو اپنا فرما بردار نہ بنا، کدے نہیں بنے گی۔ اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دے، تیری آپ ہی فرما بردار ہو جائے گی۔ اپنی اولادہ نو کملی والے دا فرما بردار بناؤ۔ حاجی صاحب نے او کلیہ ورتیا کہ نہ اپنی ذات نہیں، نبی پاک دی ذات دا غلام پترہ نو بنا دیتا۔ تے آکھیا پترو حضور دا اے بکھنا حال بنایا، آکھیا ایتھے ہر ویلے نبی پاک دا ذکر کرا دے رہا جے، محفلہ کروایا جے، حضور دے نال پیار کرے۔ انہاں نو پتہ سی اولاداں اوہی فرما بردار ہوندیاں نے جڑیاں کملی والے دیا فرما بردار ہو جان۔ میں آخر تے دعا گو ہاں نبی پاک دے والدین دا صدقہ اللہ حاجی محمد رفیق صاحب انہاں دے درجات دی بلندی فرمائے، انہاں دی زندگی دیا نیکیاں قبول فرما کے اپنی شان تے اپنی ذات دے لائے اجر کثیر عطا فرمائے۔ انہاں دی زندگی جی ایسا اجے بڑا ٹائم ہے نہیں بس ہوں مہمانہ بھی جانا ہے جی دور میں اللہ تعالیٰ بس انی حاضری کافی ہے۔ اللہ کریم قبول فرمائے تو ساڑھے اور انہاں دی بخشے دا وسیلہ بنا دے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔